یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے، پڑھ لو یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے، یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے، یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے، چھوڑ کر طیبہ تیرا کربل کو جانا۔ میرے امام پاک نے ارادہ بن لیا، جدو ارادہ بندیا بندے شاہ پڑھ کے اپنے اپنے گھراں چلے گئے۔ میرے امام پاک نے اپنے نانا جان دی دستار سر تے بنی، گھر وچوں نکلے بینڈ مشیر نے آپ دا دامن پکڑ لیا، عرض کرن لگے اے میرے بھائی کدھر دا ارادہ ہے؟ فرمایا میری بہن تسی تیاری کرو، اساں نانے دا دین بچان جانا ہے، میں نانا جی دے دربار تے حاضری دے آواں۔ حضرت امام علی مقام دی خدمت عرض کیتی، بہن جان نے عرض کیتی، حضرت سیدہ زینب شریکۃ الحسین نے عرض کیتی ہے حسین تیاری بعد وچ کر لواں گے، اج دوے بہن پر آ جا کے اپنے نانے نال دکھ دیاں گلاں کرنے، اپنے نانا جانا دکھ دیاں گلاں کرنے آ۔ دوے بہن تے برا میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے روزہ اقدس تے آ گئے۔ اللہ اکبر، او کیسا دکھ برا منظر ہوئے گا کہ آج امام علی مقام اپنے نانا جان دے دربار تے اپنی آخری حاضری دے رہے نے۔ آج حسین اپنے نانے دے مزار تو جدا ہو رہا ہے، آج روندا روندا اس شہر تو جدا ہو رہا ہے۔ اللہ اکبر، کہ جدے رون دی آواز آوے میرے نبی بی بی فاطمہ تو زہرا نو فرمان اے میری بیٹی فاطمہ اینا بچیاں نو رونا دیا کر، جدو حسین روندا ہے میں نبی نو ڈاڈی تکلیف ہوندی ہے۔ اللہ اکبر، دل نہ سنن والےو، اللہ اکبر، میرے اعلیٰ حضرت فرماندے نے جیڑے بندے نو اہل بیت دے غم نہیں ملیا، اہل بیت دے غم دے وچ رونا نہیں آوندا، او اس گل تے روئے کہ مینوں اہل بیت دا غم نہیں ملیا۔ یارو اے ساڈے اوتے اج بہتان لایا جاندا ہے سنی جیڑے نے اہل بیت دا غم نہیں کردے، سنی اہل بیت اطہار دی محبت نہیں رکھ دے، اے جشن مناندے نے، خوشیاں مناندے نے۔ سجنا انج دی کہانی کسے نے جھوٹھی کڑی ہوئے گی، سنی جناب والا اہل بیت دا درد بھی دل وچ رکھ دے نے، غم بھی دل وچ رکھ دے نے، بس اتنی گل کہندے نے غم اونج منا جویں نبی نے دسیا ہے، من دارب الحدودا وشق الجیوبا وداب داویل جاہلیہ، اوکھا ٹائم آ جاوے اکھیاں چو پانی نکل جانا اے تیرے دی دلیل ہے، لیکن جیڑا بندہ اے دے علاوہ کوئی جملہ بولے گا جیڑا اللہ دی بارگاہ دے وچ سزاواری دا مستحق ہوئے، کوئی نوحہ کرے گا دارب الحدود اپنے چہرے تے مارے گا، سینے تے مارے گا۔ حسین جس اسلام نو بچان چلے ہے وہ سلام پڑھ کے سنانا پیا، میرے نبی نے فرمایا وہ ساڈے وچوں نہیں ہے، ساڈا ہوئی ہے جیڑا درد تیرا ہدائے نال صبر بھی کردا، جیڑا درد رکھ دے نال صبر کر دے۔ پاک نبی دیو دیوانیوں، حضرت امام علی مقام اپنے نانا جان دے سرانے دی طرف کھلو گے، بہن جان آپ دی پائندی دی طرف کھلو گئیاں، تے شاعر کہندا ہے ہاتھ جوڑ امام نے عرض کیتی، تیرا پیارا حسین ذیشان چلے آئے، تیری مور نبوت بین والا چڑھ کے نیزے تے پڑھن قرآن چلے آئے، تے ویہ زینب سکینہ
تے شہر بانو نالے اکبر عباس جوان چلے آئے اساں پھر مسافراں آونا نہیں تیرے دین تو ہون قربان چلے آئے نانا جان دی قبر دی اندروں آواز آئی اے میرے بیٹا حسین میں پہلے دن تو تیری شہادت دیاں خبراں دتیاں نے لیکن میں اے دعا نہیں منگی اللہ اے مصیبت میرے حسین تو ٹال دے میں تے ارادہ بھی کر لیندا میرے تے ارادے دی شان ہے میں نماز دی حالت وچوں ہاں تے منہ میں کیتا ہوئے بیت المقدس دی طرف چھڑا ارادہ آ جائے اللہ کدے قبلہ کعبے نو بنا دے اللہ فرماندا ہے سونیا سلام پھیرنا تے بڑی دور دی گل ہے نماز وچ چہرہ تو کعبے وال کر دے اسی قیامت تک کعبے نو قبلہ بنا دیاں گے اے میرے حسین بیٹا جے میں ارادہ بھی کردہ مصیبت ٹل جانی سی لیکن میرے حسین بیٹا میں ادوں ہی دعاواں کیتیاں آئیاں اللہم آت الحسین صبرا اللہم آت الحسین استقامہ اے اللہ جدو میرے لوا سے حسین دے اتے کرب و بلا دے رے گزاراں وچ کرب و بلا دیاں مصیبتاں ڈین اے اللہ میرے حسین نو صبر وی دویں تے ڈٹن دی طاقت ہمت وی عطا فرمائی ڈٹن دی طاقت ہمت وی عطا فرمائی گارا آگے فرمایا میری بہن کہ جاوے کسے جان سب نو تیار کیتا جائے اسا نانے دا دین بچان جانا ہے لیکن نال ہی نکل پے بہن نے پھر آپ دا دامن پکڑیا عرض کیتی اے میرے بھائی جان ان کدھر ارادہ ہے کلیانا نانے دے دین واسطے جائے ہو اج علی دا سارا چگا ہی قربان ہو جائے گا اچھی آنکھو یار سبحان اللہ کیا جذبہ آیا فرمایا میری بہن شریکات الحسین اے زینب اے وفاواں دی پیکر بہن بہناں بڑیاں بڑیاں ہوندیاں نے لیکن دین دی خاطر کوئی بہن انج ساتھ دیندی ہے جویں حسین دی بہن نے ساتھ دیتا ہے اللہ اکبر فرمایا میری بہن میں اپنی ماں دی قبر تے چلا آیا عرض کیتی بھائی جان مینوں وی نال لے جاؤ امی جان دی قبر تے آئے عرض کیتی پڑھ فاتحہ ماں دی قبر اتے آقا شاہ حسین پکار دینے میرا بولیا چالیا معاف کر دو اے امی سلام انہیں آخری وار دینے تے تیری گود اندر لکھاں سوہ پائے ہن دکھا دے پار پہ مار دینے اے میرے ہون دی دین نو لوڑ پہ گئی تائیں کربلا قصد اسوار